نانو لے کے ٹر پے جتھے اج حاجی جمع ہوندے نے 8 ذو الحج نو باپ تے بیٹا آمنے سامنے نے تان نے بڑے وار کیتے جمرہ اولا تے آیا ابراہیم کی لگا کرن بڑھے وارے اللہ نے تینوں پتر دیتا ہے کی لگا کرن آپ ہی ذبح کر چھڑ لگے اتو آواز آئی خلیل تو شیطان نو پرا کرن واسطے 21 کنکریاں ماریاں میں تیریاں 21 کنکریاں نو قیامت تک حج دا حصہ بنا چھڑے آسمان تے ہل چل مچ گئی اللہ کی لگے کرن اج پیو کولو پتر ذبح کراشن لگے فرمایا میرے فرشتیو پتا تھانو بھی کوئی نہیں تے پتا ذبح ہون والے نو بھی کوئی نہیں تے پتا ذبح کرن والے نو بھی کوئی نہیں جے پتا سی چھری نے گلا نہیں کٹنا پھر امتحان کا دا نبی علیہ السلام نے کی فرمایا جو قربانی دا جانور ذبح کرو چھری تے لتاں یہی گلاں اسماعیل نے باپ نو کہیاں ایلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی دجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں ذبح دے ویلے طرفاں 4 چفیریاں تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے آؤں دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں اے باواں باپ دیاں ماں دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا تہجد دیاں دعاواں چ ماں نو کون یاد کرے گا میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں ہمارے آج کے اس پروگرام کے مہمان خصوصی خطیب اسلام خطیب پاکستان مقرر شیریں بیاں محبوب عوام حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا سامعین محترم ہما قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات کے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ میرے ذمے
حقوق الوالدین والدین دی عظمت دے بارے دے اندر بھائی توصیف صاحب نے جو کہ پروگرام کروان والے دوست مضمون لگایا، میں قرآن پاک دے 15ویں پارے چو 2 آیات تلاوت کیتیاں نے بڑی توجہ نہ کامل انہماک دے نال۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اور فیصلہ کر لیا تیرے رب نے، حکم دے دیتا ہے تیرے رب نے، اللہ تعبدوا الا ایاہو، کہ تو عبادت کر خاص میری، وبالوالدین احسانا، اور اپنے بوڑھے والدین دی خدمت کر، انہاں نے نیکی کر۔ اما یبلغن عندک الکبر احدہما، دعا چو ایک بڑھا ہو جائے، او کلاہما، یا دوویں بڑھاپے چ پہنچ جا، فلا تقل لہما اف، پھر انہاں نو اف بھی نہیں کہنا۔ عربی زبان دے اندر دنیا دا سب تو گھٹیا ترین لفظ جڑا ہے وہ لفظ اف ہے، پھر انہاں نو اف بھی نہیں کہنا۔ ولا تنہرہما، تے ڈانٹنا بھی نہیں، ڈانٹی دا تے چھوٹے نو ہے، والدین تے وڈے نے۔ یہ قرآن نے کیوں کہا کہ ڈانٹنا نہیں؟ بھئی جدوں یہ بوڑھے ہو جان، انہاں دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندیاں نے، امی تے او بھائی ہوئے، او بھائی ہو تھا، پتر پتر بھائی ہو۔ اگر کوئی بابے تے امی کو ایسی گل ہو جائے، یہ نہیں کہنا ابا تینوں عقل نہیں ہے بولنا کیوں، ماں تینوں پتہ نہیں تو ایویں رولا پائی جاندی۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، نرم لہجے چ گفتگو کرنی، نظر نو جھکا کے، بلکہ محدثین آندے نے اس طرح باپ دے سامنے، ماں باپ دے سامنے کھلوو جویں کوئی غلام اپنے آقا دے سامنے کھلوتا ہوتا۔ وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اپنے دوویں بازو ٹھلے چھڑ دے۔ جیڑا بندہ باپ دی اکھ چ اکھ پا کے گل کردا ہے بھی گستاخی، ماں باپ نالوں اونچی بولدا ہے بھی گستاخی، باواں ٹونک کے سینہ تان کے گل کرنا ہے پیو دے سامنے، ماں باپ دے سامنے کھلو کے گستاخی۔ نرم لہجے چ دھیمے انداز دے اندر آہستہ نظراں نو جھکا کے باپ نہ گل کری۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، دعا کریا کر رب ارحمہما کما ربیانی صغیر، اللہ انہاں تے رحم کر جویں چھوٹے ہوندے نہ ساڈے تے رحم کیتا، میرے تے کیتا۔ بڑی توجہ دے نال میری گفتگو نو سماعت فرمانا ہے۔ اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے۔ دنیا دے اندر سب تو بڑا گناہ شرک ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اکبر القبائر، سب تو بڑا گناہ وہ کی ہے؟ وہ شرک۔ پوچھا گیا نا اللہ رسول سب تو کبیرہ گناہ کیڑا وڈا؟ آپ نے فرمایا الاشراک باللہ، اللہ دی ذات نہ شرک کر۔ صحابہ کہندے نے اللہ رسول ثم ایون، پھر فرمایا وَعَقُوقِ الْوَالِدَيْن، والدین دی نافرمانی کر۔ جس طرح زمین تی دھرتی تے مشرک جنت چ نہیں نہ جا سکدا، اس طرح والدین دا گستاخ بھی جنت چ نہیں جا سکتا۔ یہ گل یاد رکھو، اگے چل کے میں دی دلیل دینا۔ والدین دے گستاخ تے جنت حرام ہے، جنت چ نہیں جائے۔
بالکل کلیئر کٹ نبی دی حدیث ہے. قرآن دی آیت میں نا وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، مشرک تے اللہ نے جنت نو حرام کر دی. شرک بھی کبیرہ گناہ ہے اور والدین دی نافرمانی اور گستاخی بھی کبیرہ گناہ ہے. کتاب القواعد امام زاہبی نے باب بنے باب حقوق الوالدین کہ والدین دی نافرمانی کبیرہ گناہ ہے، چھوٹا نہیں. اور پھر 5 مقامات نے قرآن دے اندر جتھے اللہ نے اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے. پہلا مقام تے ہے نا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. پہلا مقام ہے عبادت میری کرنی ہے، بڑھے والدین دیاں خدمتاں کرنیاں نے. قرآن دا دوجا مقام پارا پہلا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ. اے انسان میرے تو علاوہ بنی اسرائیل والے ہو کسے دی عبادت نہ کرے آجے، میری عبادت کرے آجے. دوسری بات فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے اپنے والدین دیاں فرما برداریاں کرے آجے، والدین دی خدمت کرے آجے. قرآن دا تیجا مقام اللہ فرماندے نے وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. عبادت اللہ دی کرو تے او دی ذات نہ کسے نو شریک نہ ٹھرایا جے. تے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے بوڑھے والدین دیاں خدمتاں کرے آجے. قرآن دا چوتھا مقام قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا میرے محبوب نانو کہہ دیو تالو آ جاؤ، میں تھانو دسنا جیڑیاں چیزاں رب کائنات نے تھوڑے تے حرام کیتیاں نے. انہاں دے وچوں پہلی گل اے وے اللہ نے شرک تھوڑے تے حرام کر دیتا ہے. تے دوسری گل اے وے اللہ نے تھوڑے تے والدین دی نافرمانی حرام کر دیتی ہے. قرآن دا 5واں مقام اللہ فرماندے نے انی شکر لی والی والدیک، اور میرے بندے میرا بھی شکر ادا کر، اپنے بڑھے والدین دا بھی شکر ادا کریا کر. بول دے نہیں ہونا میرا بھی شکر ادا کر تے اپنے والدین دا بھی شکر ادا کریا کر. اللہ تیرا شکر کیوں؟ فرمایا میں تینوں رزق عطا کرن والا، میں آسمان تو ڈائریکٹ رزق عطا کرنا کنوں؟ تیرے باپ نو. تیرے باپ دے ذریعے تیرے تک رزق پہنچے ہے. تیرا باپ تے میں رب تینوں پالن دا سبب بنے ہاں. جتھے میرا شکر ادا کر نہیں اپنے والدین دا بھی شکر ادا کر. سمجھ آ رہی جی کوئی نہ؟ میرا شکر کیوں ادا کر نہیں؟ میں تیرا رب ہاں. تے ماں باپ دا شکر کیوں ادا کرنا ہی ہو؟ تیرے اب نے. رب تے اب دنیا چیکی ہندہ ہے؟ بولو جنہ دا پیو ایک ہو تے بولو نا کنے ابے نے؟ ایک ابا ہندہ ہے. کدی کسے نہیں کیا میرے ابے 2 نے؟ کدی آکھیا کہ انہیں بولو دے صحیح یار. اللہ اللہ باپ ایک ہی ہندہ ہے جیڑا تینوں پال دے. باپ ایک کے، رب بھی ایک کے، اب بھی ایک کے. ہن جدے ذریعے رزق پہنچے ہے او دینا تینوں دجا اب وارا نہیں کھاندا. تے جیڑا رب تینوں سارا کچھ ڈائریکٹ دے رہا ہے او دینا کئی رب بنائی پھرنے.
کئی الہ بنا لینی، کئی مشکل کشا بنا لینی، کئی حاجت روا بنا لینی، جنہیں تینوں ماں دے شکم دے اندر پالیا ہے۔ فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ کون ہے پالن والا؟ بول دے نہیں یہ مرنے بولو کون ہے؟ اللہ تے نالے بولو بھی اللہ تے نالے کلہ پالن والا اللہ تے نالے کلہ وہ کلہ ہی پالن والا ہے، وہ دینا کوئی دوسرا ہم پلہ کوئی بھی نہیں۔ اللہ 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 وہ کلہ ہی پال دے تے پالن والا بھی کلہ ہے تے کیونکہ وہ کلہ اللہ ہے او دا کوئی ہم پلہ نہیں۔ اس واسطے فرمایا کسی اہل دل نے نقشہ کھچیا ہے سب صفتاں رب خالق تائیں تے جس نے خلق بنائی، سب صفتاں رب خالق تائیں تے جس نے خلق بنائی۔ اے سونا روپ جوانی بخشی تے پیسہ لیانا کائی، سب دا خالق سب دا والی پالن ہار جہانا، باج حسابوں روزی دیوے جنہ تے انسانا، دل دے پیت پوشیدہ جانے تے وارث غیب خزانہ، لکھ پردے وچ عیب کرے کوئی ویکھے رب یگانا، مستقبل دیاں خبراں جانے تے گزریا حال زمانہ، دین دنیا دیاں سب مراداں رب تو منگ ندانا، پالن والا کون ہے؟ اللہ تے نالے کلہ وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا تے بُڈھے والدین دیاں خدمتاں کرنیاں نے، بوڑھے ماں باپ دی خدمت کرنی ہے، کدی کرنی ہے؟ بُڈھے والدین دی اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، انہاں نو اف وی نہ کی، انہاں نو چڑکنا وی نہیں، انہاں دے سامنے اونچی وی نہیں بولنا۔ یاد رکھ ماں باپ دی گستاخی کریں گا اللہ تیرے سونے نو بھی مٹی بنان دین گے، اگر انہاں بُڈھے ماں باپ دیاں دعاواں لیں گا، بُڈھے ماں باپ دی خدمت کریں گا، اللہ تیری مٹی نو بھی سونا بنا دین گے، تیری مٹی نو سونا بنا دین گے۔ ماں پیو تائیں جڑکی نائیں تے اف نہ کری مولے، ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبولے، نال ادب دے بولی بائی تے دبکا مول نہ ماری، اوے کر کے خدمت تابعداری تے دل انہاں دا ٹھاری، حق انہاں دے کری دعائیں تے آکھی یا رب سائی،
रहम कर इन्हां दुआं दे उत्ते, इन्हां पालिया मेरे, बोलो भी, इन्हां पालिया मेरे ताई। इस वास्ते इन्हां दियां खिदमतां करनियां ने। की करना है? खिदमतां। और एक मां बाप वास्ते दुआ एक ऐसा अमल है, कोई नबी भी ऐसा नहीं जिन्हें अपने वालिदैन ना नेकी नहीं की थी। ये मेरा दावा है, कोई नबी ऐसा नहीं। हजरत आदम तो बाद आदम सानी किनू किया जाता है? हजरत नूह अलैहिस्सलाम। ते नूह अलैहिस्सलाम की उम्र कितनी है? 1780 साल। गल दी समझ आ रही जी? हजरत नूह अलैहिस्सलाम की उम्र इन्नी है, 950 साल तो उन्हें तबलीग ही की थी। 950 साल ते 1780 साल उन्हें की दुआ केड़ी की थी? आंदे ने रब्बिगफिरली वाली वाली दैया। देखो नबी नूह ने इन्ने साल रब्बिगफिरली वाली वाली दैया वाली मन दखल बैती मुमिना वलिल मुमिनीना वल मुमिनात वला तज़िदिज़ ज़ालिमीना इल्ला तबारा। ये जरा गौर कीजिए, हजरत नूह अलैहिस्सलाम कहते ने रब्बिगफिरली वाली वाली दैया। नबी नूह कह रहे ने जिन्होंने आदम सानी किया जाता है। आओ कुरान का तीसरा मुकाम दसा। हजरत इब्राहीम अलैहिस्सलाम, खलीलुर रहमान अलैहिस्सलाम, जिन्हों के अज कल वाकया जिन्हों की सीरत बयान हो रही है। कई दुआवां कीतियां, एक दुआ भी है रब्बना गफिरली वाली वाली दैया, रब्बा नगफिरली वाली वाली दैया वलिल नीना यौमा यकूमुल हिसाब। हजरत इब्राहीम अलैहिस्सलाम दुआ करते ने अल्लाह मेरे वालदैन नू माफ कर दे। यही दुआ जिहड़ी है हर मुसलमान नमाज च पढ़दा है, रब्बाना गफिरली वाली वाली दैया। हुण हदीस भी सुनना, आका फरमाते ने जदों तू ये दुआ करना अल्लाह तेरे मां बाप दा एक दर्जा जन्नत च बुलंद कर देंदे ने। वो दर्जा किड़ा है? कमा बैन समाई वल अर्ज, जिन्ना जमीन आसमान दा खला है। ते पंजा नमाजां च 5 अत्ताहियात ने, 2 ने, 3 ने, यानी कि 5 सुनता भी विच पाओ तो फिर किनियां बनदियां ने? जिन्नी दफा तू दुआ पढ़ना उन्ने दर्जे वधदे ने। फिर बंदा रब नू कहंदा अल्लाह मेरे दर्जे वधाई जा रहे हैं, वधाई। केड़ा अमल है? फरमाया जिस पुत्र नू दीन नहीं पढ़ा के आया, कुरान दा हाफिज बना के आया, जिन्हों नमाजी बना के आया, हुण पुत्र तेरा मस्जिद च आउंदा ही वो तेरे वास्ते रब्बाना गफिरली पढ़दा है, मैं तेरा दर्जा चुक देना। उन्हें नमाज पढ़दिया रहना, उन्हें कुरान पढ़दिया रहना, उन्हें तेरे वास्ते दुआ करदिया रहना, मैं तेरे जन्नत च दर्जे बुलंद करदिया रहना। इस वास्ते अपने बच्चों नू अपनी जिंदगी च उंगल तो फड़ के ते मसीते वाड़ जो। बोलते नहीं हुण निरा कटिया नू पट्ठिया पान ते ही ना ला जो। वो जमदा बाद च पहलू उन्होंने पट्ठे पान डा देंदे हो। इन्हां नू दीन पढ़ाओ, इन्हां नू नमाजी बनाओ। थोड़े मरण तो बाद स्वाब दा TCS ने वलद स्वाले, नेक औलाद, नमाजी औलाद, दीनदार औलाद, तेरे मरण तो बाद स्वाब दा TCS तेरी कब्र च पहुंचता रहेगा। अगर तेरी औलाद बेनमाज है ना, मसीते नहीं वड़ी, तो फिर समझ तेरा बेड़ा गर्क हो गया। आइए ज़रा गौर कीजिए, मां बाप दा कदर कर लो। मापे टुर जाणगे
تے پیچھے روندا پھریں گا گلاں انہاں دیاں جگ نوں سناندا پھریں گا کہیں گا میرا ابا ایویں دا سی ساری زندگی پیو نو پانی نہیں پوچھیا ساری زندگی پیو نو دعا واسطے پیسے نہیں دیتے ساری زندگی ماں نو آن کے پوچھیا نہیں جدو ماں مر گئی ہے اس تو بعد ہن ختم دواندا پھردا ہے لوکاں نو کیلے کھواندا پھردا ہے کتے سیب کھواندا پھردا ہے کتے دیگاں پکا پکا کے کھواندا پھردا ہے اور جدوں جیوندے سن اودوں تے تو پوچھیا نہیں ہن دنیا تو ٹر گئے نے ہن تیرے دیگاں پکان دا کی فائدہ ہے جدو زندہ باپ سی تیرے کو دعائی واسطے پیسے مانگدا سی تے تو آنا سے ابا میں کوئی تیرا کلا پتر ہاں دوسرے بھی تیرے پتر نے انہاں کو بھی منگیا کر تیری ماں تیرے کو منگ دی سی ماں نو بھی چھڑکاں دینا سے نہ کریا کر ظالمہ اپنے بڑھے ماں باپ تے ظلم نہ کریا کر اس ماں باپ نو دکھ نہ دیا کر رب کبریا دی قسمیں پوری کائنات دے سردار محمد نے فرمایا ہے بڑھے ماں باپ دیاں خدمتاں تو کر اللہ تیری عمر بھی لمبی کر دیں گے اللہ تیرے رزق بھی اضافہ کر دیں گے اللہ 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 ماپے ٹر جان گے پھر پیچھے روندا پھریں گا گلاں انہاں دیاں جگ نوں سناندا پھریں گا گل سچی میں سناواں ماواں ٹھنڈیاں نے چھاواں گل سچی میں سناواں ماواں ٹھنڈیاں نے چھاواں لاکھ ولیاں برابر کلے باپ دیاں دعاواں دنیا چی کوئی شخصیت ہے جدی دعا دی گرنٹی آمینہ دے لال نے زبان نبوت جو دیتی ہے اور دنیا دے لوگوں کائنات دے اندر ہر بندے دی دعا جیڑی ہے رد ہو سکتی ہے پر تیرا جیڑا باپ ہے اے دی تیرے حق چ دعا رد اللہ کر دے ہی نہیں سمجھ آ رہی ہے باپ نو چھڑ کے بابیاں کو نسا پھرنا جڑا گھر تیرے ولی بیٹھا انہوں پھڑدا ہی نہیں انہوں کدی آکھے ہی نہیں ابا دعا دے کر اے دی دعا شرطیہ قبول ہونی ہے تیرے حق چ لکھاں ولیاں برابر کلے باپ دیاں دعاواں اللہ اللہ ماپے ٹر جان گے پیچھے روندا پھریں گا تے گل بڑیاں تصویراں چم چم پھر سینے لاندا پھریں گا ابے دیاں تصویراں چمدا کدی سینے لاندا جدو زندہ سی ادو قدر نہیں کی تھی اللہ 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 نہ ماپے ٹر جان گے تے پیچھے روندا پھریں گا گلاں انہاں دیاں جگ نوں سناندا پھریں گا اللہ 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 باپ پتراں لئی ایتھے میں رول دے ویکھے باپ پتراں لئی ایتھے میں رول دے ویکھے اکھاں وچ زارو زار آنسو ڈول دے میں ویکھے اج کر لے تو قدراں پیچھے پچھتاندا پھریں گا ماپے ٹر جان گے پھر پیچھے روندا پھرے گا اللہ اللہ ذرا غور کر پیار ماں باپ تے کمال ہوندے نے ماپے ٹر جاندے تے برے حال ہوندے نے پھر کنڈیاں تے سوندا پھریں گا ماپے ٹر جان گے تے روندا پھریں گا اس واسطے ماں باپ دی قدر کریا کر دنیا دے اندر ہی کوئی چیز ہے جڑا بندہ ماں باپ دا گستاخ ہے اللہ دی دعا جڑی ہے قبول نہیں کر دے ماں باپ دے گستاخ واسطے 70 ولی بھی دعا کرن اللہ انہاں دی دعا بھی قبول نہیں جے کر دے جڑا والدین دا گستاخ ہے تے جڑا والدین دا مؤدب ہے اللہ انہوں مستجاب الدعوات بنا دیندے نے
وہ جدوں دعا کرے والدین دا خدمت گزار اللہ ادو ہی دعا قبول کر دے. دعا کرنا دلیل صحیح مسلم. آقا فرماتے نے عمر مکے جائے گا اوتھے ایک کرندہ ویس آئے گا او دے کو دعا کرائیں اللہ او دی دعا قبول رد نہیں کر دے. محبوب جی او دی خوبی کی ہے فرمایا او بڑھی ماں دا خدمت گزار ہے ماں دی خدمت کردا ہے اس واسطے اللہ او دی دعا رد نہیں کر دے. آقا دنیا تو چلے گئے ابو بکر بھی چلے گئے حضرت عمر دی خلافت دا دور آندا ہے. حضرت عمر مکے حج واسطے جاندے نے پہنچے تے پوچھیا ایتھے کرن تو کوئی قافلہ آیا ہے جی آیا ہے او قافلہ او سائڈ وال بیٹھا ہے جا کے پوچھ ویکھیا حضرت اویس نو لبدے نے پوچھیا اویس کون ہے جی میں وہاں فرمایا اویس اج میرے واسطے تو دعا تے کرنا. حضرت اویس نو کیا دعا کر حضرت اویس آندے نے عمر نبی دے گوڑے نہ گوڑا لا کے تو بہندا رہے ہیں نبی دیاں دعاواں تو پائیاں نے پیغمبر علیہ السلام نے تینوں بیت اللہ دا لڑ نپ کے رب کولو منگ کے لیا سی. عمر تو زمین تے خواہش کرنا ہے اللہ رشتوں قرآن بنا کے محمد تے قلب عطر تے نازل کر دیندا سی. عمر دعاواں دا مینوں کہہ رہے ہیں فرمایا تیرے بارے دے اندر میرے محبوب نے زبان نبوت جو فرمایا سی اللہ اویس دی دعا نو رد نہیں کر دے. اس واسطے اویس میں تیرے کو دعا کرانا چاہنا وا جہان غلط ہو سکتا ہے میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی. تے دعا کی کرائی اویس دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے. کوئی دنیا نہیں دعا کر دے اللہ عمر دے گناہ معاف کر دے. پھر اے اویس آندا ہے محبوب جی میں تھوڑا چہرہ ویکھ کے صحابی رسول بننا چاہنا. اوے پتہ جے نا اللہ اللہ صحابی دی عظمت کینی ہے. آقا فرماندے نے جنہیں منو ایمان دی لالچ ویکھیا ہے فرمایا عمر نو دیاں نیکیاں ایک پلڑے چ میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. عمر نو دی عبادت میرے صحابی دیکھ نظارے دا مقابلہ نہیں کر سکتی. اویس آندے نے محبوب جی ہن میرے کو ریا نہیں جاندا محبت دی اخیر ہو گئی ہے سونیا میں تھوڑا چہرہ ویکھنا چاہنا وا. اللہ اللہ کا فرماندے نے اویس ماں زندہ ہی جی اللہ دے رسول ماں تے زندہ ہے فرمایا بڈھی ماں دی خدمت کر تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی. یہ ماں دی خدمت کرنا کوئی چھوٹا عمل ہے. نبی ایک صحابی حضرت جہمہ رضی اللہ تعالیٰ فرمان لگے اللہ رسول میں جہاد تے جانا چاہنا فرمایا ماں زندہ ہی جی اللہ رسول زندہ ہے فرمایا بڈھی ماں دی خدمت کر اللہ تینوں جہاد دا ثواب ایتھے ہی عطا کر دے گا. ماں دی خدمت کریا کرو. مولانا عبدالرشید مجاہد آبادی حفظہ اللہ فرماندے نے 70 ولی ایک پاسے دعا کرن تیری کملی جی ماں ایک پاسے دعا کرے اللہ 17 ولیاں نالوں پہلے ماں دیاں دعاواں قبول کر لیندے نے. اللہ اللہ ایک کوئی رشتہ دنیا دے اندروں ماں دا اللہ اللہ سارے رشتے سو جاندے نے تیری ماں نہیں سوندی جب تک تو کروں باہر بول دے نہیں. ماں نو نیندرا نہیں آؤندیاں. ہر رشتے دے ہر محبت دے اندر لالچ موجود ہے. رب کبریا دی قسمیں لالچ تو اگر کوئی پاک پیارے ہو تیرے بڑھے ماں باپ دے باروں بچہ ہوندا ہے ہر ایک فرمائشاں کر دینے ابو اے لے آئیں بیوی آندی ہے اے لے آئیں پہنا دیا نے اے لے کے آئیں. ماں نو پوچھیا ماں تینوں کوئی چیز چاہی دی ہے ماں دیے پترا تو آ جائے گا سب کچھ ہی آ جائے گا منو کسے چیز دی ضرورت نہیں منو تیری زندگی دیاں لوڑاں نے. اس ماں دی قدر کریا کر. ماں مر گئی تے کسے دعا نہیں کرنی. ماں ٹر گئی پھر تیرے انتظار کسے نہیں کرنے. ماں مر گئی تینوں فون کسے کر کے نہیں پوچھنا پتر تیری طبیعت دا کی حال ہے. حضرت علامہ اقبال رحمہ اللہ وقت دے بہت بڑے شاعر نے لندن دے اندر پڑھن واسطے جاندے نے تے پیچھوں ماں فوت ہو گئی ہے رات دا ٹائم ہے. علامہ اقبال جیڑا ایک قلم لے کے بیٹھ جاندا ہے تے پتہ ہے کی کہندا ہے آہا
اب کس کو ہوگا وطن میں میرا انتظار. ماں ہی انتظار کر دی, بیوی سو گئی, بچے سو گئے, پرا سو گئے, بھیڑاں سو گئیاں, سارے سو گئے, پتر 8 نے, 7 گھر ستے نے, 8واں باہر ہے, تے ماں نہیں سوندی. بولو ماں نہیں سوندی. روزانہ 2:30 تو 2:45 بجے میری ماں نے مجھے فون کرنا ہوں سی. تہجد پڑھنے واسطے اٹھنا نا, وضو کر کے مصلے تے کھلو کے نا تے فون کرنا, یوسف کتھے میں؟ تے میں کہنا امی جی میں فلانی جگہ تے آ رہا وہاں گھر چاں, اللہ تیری حفاظت فرمائے. بس جیڑا یوسف میری ماں دی سی نا, وہ لوکاں دے خطیب پاکستان کہن چ بھی مزہ نہیں. تے جدن دی ماں ٹر گئی ہے اس تو بعد کسے فون بھی نہیں کیتا. انہاں بڈھے ماپیاں دی قدر کرو. یہ گھر انہاں نہیں پریا پریا لگتا ہے, نہ اکتایا کر. علامہ اقبال رحمہ اللہ فرماندے نے, اب کس کو ہوگا وطن میں میرا انتظار, میرے خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار. مرکت پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا, ماں دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا. تہجد دیاں دعاواں چ ماں مینوں کون یاد کرے گا؟ عمر بھر تیری محبت میری خدمت کر رہی, عمر بھر تیری محبت میری خدمت کر رہی, تیری خدمت کے قابل جب ہوا تو چل بسی. ماں جدو تیری خدمت دے قابل اسی ہوئے سا تو تو گاں ٹر گئی ہے. ساری زندگی تو میری خدمت کر دی رہی. کتھے بچپن چ بچہ پیدا ہوتا ہے, پیشاب کرتا ہے سوک کے گلے, پھر سکی جگہ دے پاندی ہے, پھر پیشاب کرتا ہے, پھر سینے تے لٹا لیندی ہے, تے نالے تھپکیاں دیندی آندی ہے کدی تے سیانا ہو ہی جائے گا. بول دے نہیں. اللہ میرے بھائی, انہاں ماواں دی قدر کریا کر, باپ دی قدر کریا کر. تے جیڑا بندہ والدین دا گستاخ ہے, والدین دی بے ادبی کردا ہے, آقا فرماندے نے سلاست اللہ ینظر اللہ الیہم یوم القیامہ, 3 بندے ایسے نے جنہاں وال رب نے قیامت نو ویکھنا ہی نہیں. کنے بندے؟ 3 بندے ایسے نے جنہاں وال قیامت نو رب کائنات نے ویکھنا نہیں. انہاں دے وچوں پہلا کیڑا ہے العاقل والدی ہے, جڑا والدین دا نافرمان ہے, قیامت دے دن آئے گا اللہ نے اے دے وال ویکھنا ہی نہیں. یہ چھوٹی سزا ہے کہ رب قیامت نو ویکھے ہی نہ. دوسرا بندہ جڑا شراب پین والا ہے, وہ مدمن الخمر, جڑا ہمیشہ شراب پیندا ہے, شراب پیندا ہے, توبہ کرن تو بغیر مر گیا ہے, اللہ اللہ انہیں چھڑی نہیں. فرمائے دے وال وی رب نہیں ویکھن گے. والمنان, احسان کر کے جتلان والا, یہ دے وال وی رب قیامت نو نہیں ویکھن گے. تے 3 بندے ایسے نے سلاست لا يدخلون الجنہ,
تین بندے ایسے نے جنہ کدی بھی جنت چ داخل نہیں ہونا. انہاں چو پہلا نمبر العاقل والدی ہے، جڑا والدین دا نام فرمانے انہیں کدی بھی جنت چ داخل نہیں ہونا. میں کیا سی نا شروع کہ اگے چل کے دسنا کہ والدین دا جڑا گستاخ ہے او دے تے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے. مشرک تے بھی حرام تے والدین دے گستاخ تے بھی حرام ہے جنت. آئیے اگے چلا. تین بندے ایسے نے اگے تے حدیث کلیر کٹ آئیے نا. ثلاثۃ حرم اللہ تبارک و تعالی علیہم الجنہ. تین بندے ایسے نے جنہ تے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے. ہمیشہ شراب پین والے تے جنت حرام، والدین دے گستاخ تے جنت حرام، ودیوس تے جڑا دیوس ہے او دے تے بھی جنت حرام. ہن دیوس کون ہے؟ جڑا اپنی بیٹی، اپنی بہن، اپنی ماں، اپنی بیوی نو بے پرد لے کے باہر نکلتا ہے، دیوس ہے. اے دے تے بھی جنت حرام ہے. اللہ تے اگے آئیے نا. تین بندے ایسے نے جنہ دا کوئی بھی عمل رب قبول نہیں کردا. ثلاثۃ لا يقبل الله عز وجل منهم صرفا ولا عدلا آق ومنان ومكذب بالقدر. جگاں دے پیر فرماندے نے تین بندے ایسے نے، اے عمرے تے عمرہ کردا ہے، حج کردا ہے، نمازاں پڑھدا ہے، تہجد پڑھدا ہے، نیکیاں کردا ہے. جیڑا والدین دا گستاخ ہے اتوں آواز آوندی ہے مینوں تیرے کسے عمل دی لوڑ ہی کوئی نہیں. کوئی سمجھ بھی آن ڈئی جے کہ چوپی کر رہے ہو، نہ ہوں نہ ہاں نہ کوئی سبحان اللہ نہ انا للہ ہی پڑھی جاؤ، کچھ کرو تے صحیح. کیوں حاجی صاحب؟ حاجی راشد 4 کلاساں پڑھ لینیاں سن، تیرے ابا جی آندے سن. اللہ اکبر کبیرہ. آئیے بڑھے والدین دیاں خدمتاں کریا کر. آج ہی واقعہ تسا علماء کو سنیا ہونا ہے. پوری زندگی نبی ابراہیم علیہ السلام نے کہا یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. ابا جی جڑے سن دے ہی نہیں، جڑے ویندے ہی نہیں، تسی انہاں دی عبادت کیوں کر دے ہو؟ یا آباتی یا آباتی یا آباتی. ابا جی ابا جی. تے باپ مشرک ہے تے بت گھڑ گھڑ کے ویچ دے. ایک دفعہ بھی نبی ابراہیم نے اوے ابا نہیں آکھیا. اوے ابا تینوں میری گل دی سمجھ نہیں آؤندی؟ پیو نے کہا نا پتر اور گل سن، اے نا بت تے ویچیا. ابا جی ٹھیک ہے. ہن نبی پیغمبر ہے، حضرت ابراہیم پیغمبر نے. اور پھر اگلی گل سنو، اول العزم جڑے 5 نبی نے نا، 1,24,000 انبیاء دے وچوں 5 نبی نے، 5 رسول نے اول العزم. انہاں دے اندر دوجا نمبر حضرت ابراہیم دا، پہلا نمبر حضرت نوح ہے. ٹوکرا سر تے چک لیا، ادھر میرے حال ویکھو، تے بت دیاں لتاں نو رسا پا لیا. گلی گلی ہو کا دیوے ابراہیم ربانا. اوے لے لو ٹھاکر جس جہنم جانا. بول دے نہیں تے ابے دی گل رد نہیں کی. پوری زندگی یا آباتی لما تعبد یا آباتی یا آباتی. قرآن کمال. آندے نے ابا جی یا آباتی. ابا جی جڑے سن دے نہیں، جڑے ویندے نہیں، جڑے تھوڑیاں حاجتاں پوریاں کر سکدے نہیں. اللہ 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 فرمایا. اگلی گل کی ہے یا ابتی انی قد جانی من العلم ما لم یاتک فتبعنی اہدک صراطا سویا.
या अबती ला ताबुद शैतान इन्न शैतान कान लिर्रहमानी असिया या अबती इन्नी अखाफु अन यमस्सक अज़ाबुम मिनर रहमानी फतकून लिश्शैतानी वलिया काला अरागिबुन अंत अन आलिहती या इब्राहिम ला इल्लम तंतही ला अर्जुमन्नक वहजुरनी मलिया। मौलाना सल्फी साहब कुरान दी बाहर अपनी सारिया जगह ते है या बाती अब्बा जी क़यामत नूं तुहानू अजाब होएगा मैं बचा नहीं सकांगा। अब्बा जी है शैतान तुहाडा दुश्मन जे रहमान दा भी दुश्मन जे। या बाती अब्बा जी जेड़ा इल्मे नबूवत अल्लाह ने मैनू दिता है वह तुहानू नहीं दिता। ते एंड ते मुशरक बोलिया ते आंदा ओ गल सुन इब्राहिम मेरे इलावा दी तौहीन करन तो बाज ना आया। ला अर्जुमन्नक वहजुरनी मलिया मैं तेनू पत्थर मार मार के रजम कर देंगा। और नौजवानो और मां बाप के नाल अख चक पा के गल करने वाले आ। नबी इब्राहिम ने गुस्सा नहीं किया कि आंदे ने काला सलामुन अलैक काला सलामुन अलैक साअस्तगफिरु लका रब्बी। अब्बा जी सलामती होए मैं थोड़े वास्ते बख्शिश ही मंगांगा। हुण इत्थे नुक्ता एक बड़ा मुशरक ते जाहिल बाप नू पूरी जिंदगी अब्बा जी आखे ते जदों हुण पुत्र को नहीं उम्र जेड़ी है 99 साल दे 90 ते 99 दे दरम्यान च ते औलाद कोई नहीं आंदे ने रब्बे हबली मिनस सालिहीन। इथों सबक मिलता है औलाद मंगनी है ते किदे कोलों ओ बोलो ए नहीं कहना लल्ला कुकड़ दे दे। एक कुकड़ा तो पुत्र मिलते पोल्ट्री फार्म वाले ही लै जांदे ते जे ना बाबे आंदे हथ वस पुत्र धियां होंदियां भाबियां वाले ना कारी कुड़ी भी नहीं सी जमण देनी। साडे कारी की यकूब साहब कलियां दे तरीबाल ने कौन देन वाला है अल्लाह कल्ला। ते नबी इब्राहिम ने झोलियां फैलाइया ने आंदे ने रब्बे हबली मिनस सालिहीन। हाय हाय ते अगों हुण जवाब आउंदा है फबशरनाहु बेगुलामिन हलीम। मुशरक प्यो दियां खिदमतां करन वाले आ मुशरक प्यो दा अदब करन वाले आ मुशरक प्यो नू जी हजूरी करन वाले आ। हुण मैं तेनू पुत्र देंगा जिदा ना इस्माइल होएगा ट्रक लंघ जाए सी नहीं करेगा। इन्ना इब्राहिम ला अव्वाहुन हलीम। तू छुरी फेरन च हलीम ओ छुरी फरान च हलीम। ये हुण नस दस दी है जेड़े मां बाप दे मुअद्दब हुंदे ने अल्लाह उन्होंने पुत्र इस्माइल वर्गे देंदा है ते जेड़े गुस्ताख हुंदे ने फिर उन्होंने पुत्र अल्लाह नबी नूह दे पुत्र वर्गा देंदा है। बोलते नहीं हो अगर चाहना मेरी औलाद मेरी खिदमत गुजार होए मेरी औलाद मेरी ताबेदार होए मेरी औलाद मेरे अगे अख ना चुके मेरी औलाद मेरी फरमा बरदार होए फिर अपने बुढ़े मां बाप की खिदमत कर अल्लाह तेनू औलाद इस्माइल जैसी देगा। फलम्मा बलग माअहु साय काल या बुनैया इन्नी अरा फिल मनामे अन्नी अज़बहुका फंजुर माज़ा तरा काल या अबति फ़अल मा तुमर सतजिदुनी इंशाअल्लाहु मिनस्साबिरीन।
باپ آندا پتر اج 3 دن ہوئے نے تینوں اللہ دے راہ ذبح پیا کرنا تے پتر نے یہ نہیں کہ ابا منو بھی خواب آئیے میں تینوں چھری پیا پھیرنا بول دے نہیں اج کل دے پتر یہی آتے ہیں نا ابا تیرے نال پیار بڑے پتر ہی تو پانی دا گلاس تے پھڑ ابا پانی لین ٹر گیا تیری زیارت تو محروم ہو جاگا ویسے پیار بڑے بول دے نہیں ہو لیکن ایتھے یہ گل نہیں ابا جی جویں رب نے کیا اویں کر گزرو چھری رسال لیا مینا نو لے کے ٹر پے جتھے اج حاجی جمع ہوندے نے 8 ذوالحج نو باپ تے بیٹا آمنے سامنے نے شیطان نے بڑے وار کیتے جمرہ اولا تے آیا ابراہیم کی لگا کرن بڑھے وارے اللہ نے تینوں پتر دیتا کی لگا کرن آپ ہی ذبح کر چھڑ لگے 3 کنکر مارے بسم اللہ اللہ اکبر پڑھ کے 7 کنکر مارے پھر جمرہ وسطیٰ تے آیا 7 پھر مارے اخرى تے آیا 7 پھر مارے اتو آواز آئی خلیل تو شیطان نو پرا کرن واسطے 21 کنکریاں ماریاں میں تیریاں 21 کنکریاں نو قیامت تک حج دا حصہ بنا چھڑے ایک کر دیا داواں دا نا حج باپ تے بیٹا آمنے سامنے کھڑے نے آسمان تے ہل چل مچ گئی اللہ کی لگے کرن اج پیو کولو پتر ذبح کراشن لگے فرمایا میرے فرشتیو پتا تھانو بھی کوئی نہیں تے پتا ذبح ہون والے نو بھی کوئی نہیں تے پتا ذبح کرن والے نو بھی کوئی نہیں وہ بول دے رہی جے پتا سی چھری نے گلا نہیں کٹنا پھر امتحان کا دا جے نبی اسماعیل نو پتا ہی میرا گلا نہیں کٹیا جانا پھر ادب کا دا وہ بول دے نہیں ہونا ابا جی اوتھے چھری نہ تیز کر لو چنگی طرح پتھر تھے اللہ اکبر میری لتاں باواں چنگی طرح بن لیا جا نبی علیہ السلام نے کی فرمایا جو قربانی دا جانور ذبح کرو چھری تے لتاں یہی گلاں اسماعیل نے باپ نو کہیاں نے پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متا وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں دجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں ذبح دے ویلے تڑفاں 4 چفیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہوواں بے ادباں وچوں نائی تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے تھوڑے ہتھی ہن موت آمنی میری ہے صبر کمایو رکھیو وڈی دلیری ہے صبر بغیر چارہ نائی چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری مانو پچاونا آن کے چھیتی ٹور چلے پراؤنا خدمت دا موقع ملیا نہیں پنجویں وصیت حضرت کرم کماویو لہو بنا کرتا میری مانو پچاویو صبر کماوے اے نصیحت فرماویو صبر بغیر چارہ نہیں چھویں وصیت میرے ہانی میرے نال سن کھیل دے پھر دے ساں کٹھے جیویں پھول نے رویل دے آن گے کر ساڑے پیل دے تکلیف ہوئے گی میرے تائیں ستویں وصیت جے پوچھن بچا کتھے گو آیائی آکھیو میں او دے کول چھڑ آیائی جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایائی ضائع کرے گا ہرگز نہیں ادھروں حضرت ابراہیم نے لٹایا اکھاں دے پٹی بنی اسماعیل منہ دے لٹایا چھری پھیرنی شروع کر تے چھری کٹ دی نہیں چھری کٹ دی کیوں نہیں چھری آندی ہے خلیل تیری مننا کہ رب جلیل دی مننا
فلما اسلما وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم وترکنا علیہ فی الآخرین سلام سلام علی ابراہیم۔ فرمایا میرے خلیل پیپر بڑا مشکل سی لیکن 100 بڑا 100 نمبر لے کے پاس ہو گیا۔ ہن ابراہیم نے اللہ دی گل منن والی اخیر کیتی تے اللہ کی آندے نے وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ سونیا ہن قیامت تک جنیاں قربانیاں ہون گیاں نا ابراہیم تینوں برابر دا ثواب ملے گا۔ تے اسماعیل نے تیری گل منن والی اخیر کیتی تے جڑا باپ دا تابعدار ہوئے نا باپ دی گل مندا ہے باپ دے آکھے لگدا ہے باپ دی خدمت کردا ہے باپ دا احترام کردا ہے۔ پھر اللہ نے اسماعیل نو کی اجازت دیتا ہے؟ اللہ نے بنی اسرائیل چو نبوت چوک کے اسماعیل دے خاندان چ لیا کے اگوں نبوت دا دروازہ ہی بند کر چھڑیا۔ ہن قیامت آ سکتی ہے اسماعیل دے خاندان چو نبوت نہیں جا سکتی۔ گل دی سمجھ آئی جی کوئی نہ؟ اس واسطے بوڑھے والدین دی خدمت کیجئے، ماں باپ دا ادب کیجئے، انشاءاللہ اللہ تھوڑی مٹی نو ہی سونا۔ یار ہن بس ہو گئی ہے، میں آؤں دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں اپنی ہستی اپنی آن وی ویچ دیندا بچیاں لئی اپنی جان وی ویچ دیندا بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں آؤں دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں گسے وچ وی باپ محبت کردائے تپاں بارش پالے سب کچھ جردائے سنگنے رکھ دے وانگو نے چھاواں باپ دیاں آؤں دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں باپ کدی وی ہمت ٹوٹن دیندا نائیں رہندا سر تے کدی وی ڈگن دیندا نائیں کنڈ نہیں لگن دیندیاں اے باواں باپ دیاں باپ دے ہوندیاں گھر وچ برکت ہوندی اے رب دا کرم تے رب دی رحمت ہوندی اے شانہ کی یار سناواں باپ دیاں آؤں دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں کرم ہے واحد رب دا او دے کر اتے ماں باپ دا سایہ سلامت جس دے سر اتے رہندیاں جس دے نال دعاواں ماں باپ دیاں آؤں دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں۔ ماشاءاللہ بڑے ہی خوبصورت انداز اندر عظمت والدین دے حوالے نال گفتگو فرما رہے تھے شیر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب۔ میں انتہائی مشکور ہاں حافظ صاحب دا، انہوں نے اپنے قیمتی وقت دے اندروں ٹائم نکالیا وقت دیتا۔ اللہ پاک حافظ صاحب دا آنا
قبول و منظور فرمائے، جزائے خیر عطا فرمائے، انہاں دے دن رات دے سفر اللہ اپنی رضا رحمت واسطے قبول فرمائے۔ اج دا پروگرام جس طرح میں ابتدا اندر عرض کیتا ہے، بات سننا بھائی، جس طرح میں عرض کیتا اج دا پروگرام بالخصوص میاں محمد اقبال صاحب آڑت والے امین پور بنگلہ تو انہاں دے بچے میاں فیصل اقبال، میاں توصیف اقبال، میاں سفیر اقبال، ماشاءاللہ انہاں بڑی محبت نال اج دا پروگرام رکھے ہے۔ تساں احباب پنڈ والے گرد و نواح تو پنڈا تو آن والے ساتھی میں سب دا مشکور ہاں، اللہ سب دی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ میں حافظ صاحب دی خدمت اندر گزارش کراں گا، میاں توصیف صاحب انہاں دی والدہ محترمہ واسطے خصوصی دعا فرمانی، بھائی شاہ صاحب انہاں واسطے دعا کرنی، اللہ پاک انہاں نو صحت تندرستی عطا فرمائے۔ بھائی یاسین صاحب اللہ پاک انہاں نو نیک نرینہ اولاد نال مالا مال فرمائے۔ حافظ صاحب دعا فرمان گے۔ ایک اعلان ہے، کل 2 مئی بروز ہفتہ بعد از نماز عشاء بڑا عظیم و شان پروگرام ہو رہا ہے۔ فرما گئے ہمارے ہادی لا نبی آبادی 49 جیمبے منڈا پنڈ اندر، جدے اندر خطیب پاکستان حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب، للکار شہین حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب، قاری القرآن حضرت مولانا ہارون یاسر بگوی صاحب، اور شیر اہل حدیث حضرت مولانا رانا محمد عثمان شاکر صاحب، مولانا امتیاز احمد قصوری صاحب انشاءاللہ عوام الناس نو خطاب فرمان گے۔ کل احباب منڈا پنڈ اندر بھی اس عظیم و شان ختم نبوت دے حوالے نال کانفرنس ہے، اے دے اندر شرکت فرمان، اللہ سب نو جزائے خیر عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین بھائی طیب صاحب واسطے بھی آپ صاحب دعا فرمان گے، اللہ پاک انہاں دی بھی مغفرت فرمائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ دعا کرو میاں توصیف صاحب دی والدہ محترمہ واسطے، اللہم ادخلھا الجنۃ الفردوس وَإِذْهَا مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ اللہم نور قبرہا، اللہم برد قبرہا، اللہم وسع قبرہا، اللہم اجعل قبرہا روضۃ من ریاض الجنہ، اللہم حاسبہا حسابا یسیرا، اللہم ثبتہا بالقول الثابت لا الہ الا اللہ۔ اللہ میاں صاحب دی ماں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرما، اللہ اس اپنی بندی تے اللہ اپنی رحمتاں دا نزول فرما، اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اس طرح ساڑھے طیب صاحب جڑے فوت ہوئے نے، طیب صاحب اللہ تعالیٰ انہاں دی قبر نو بھی جنت دا بغیچہ بنائے۔ جتنے دوست احباب بزرگ بچے تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرمائے، اور میرے انتہائی محترم قاری محمود الحسن ساکی صاحب اللہ تعالیٰ انہاں نو جوانی علم و عمل چلا برکات نازل فرمائے۔ انہاں دا میرے واسطے حکم سی، آرڈر سی، میں انہاں دا حکم مندے حاضر ہویا، اور اس طرح اس پورے پنڈ تے اللہ اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ ساڑھے حاجی راشد صاحب انہاں دے پائی والدین سب واسطے دعا کرو، اللہ انہاں دی بخشش فرمائے، انہاں دیاں قبراں تے اللہ کروڑاں رحمتاں نازل فرمائے۔ مولانا امتیاز سلفی صاحب نے ساڑھے پائی نے جماعت دے خطیب نے اللہ تعالیٰ انہاں نو بھی صحت عطا فرمائے، اور پائی سجاد صاحب دے والدین نو اللہ صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ جنہ دے والدین حیات نے اللہ صحت والی لمبی زندگی دے۔ حاجی بشیر صاحب نو اللہ کامل مکمل صحت عطا فرمائے، حاجی بشیر صاحب نو اللہ صحت و عافیت والی لمبی زندگی عطا۔ مولانا امتیاز سلفی صاحب نو اللہ نورینہ اولاد عطا فرمائے، اللہ مولانا امتیاز صاحب نو نیک صالح اولاد عطا فرما۔ اونچی کہو آمین، مر گئے ہو اونچی کہو۔ اللہ تعالیٰ تھوڑے سارے دا آنا قبول فرمائے۔ جنہ ساتھیاں نے آج ایک بچہ گم ہو گیا، گھر نہیں آیا، اللہ اس بچے نو خیریت بعافیت نہ اپنے گھر واپس لے آئے، اور اللہ تعالیٰ یہ پروگرام کروانا اپنی بارگاہ قبول فرمائے، انتظام و اہتمام کرنا اللہ قبول فرمائے۔ جنہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرمائے۔ میرے امی ابو، میرے چاچو، میری اہلیہ، اللہ سب تے اپنی رحمتاں اور برکتاں دا نزول فرما۔ میرے اللہ
جنہ جنہ دے جو عزیز و اقارب ہسپتالاں کرانج بیمار نے اللہ شفاواں عطا فرما. ساڈے میاں عالم صاحب نے انہاں دی والدہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا. جنہ جنہ دیاں ماواں فوت ہو گئیاں، باپ چلے گئے، اللہ سب دی بخشش فرما، اللہ سب دی بخشش فرما. اللہ جنہ دے جو عزیز و اقارب بیمار نے شفاواں دے دے. اس مجمع جڑے بے اولاد نے نیک اولاد دے دے. اللہ پیغمبر دی شفاعت دے دے، نبی دے ہاتھ چوزے کوثر دا پانی دے دے. مولانا حنیف صاحب نو اللہ کامل مکمل صحت عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام